انہیں دیکھ کیا دا میں جان رہا تو ہے صبر دا خالق تکوا دن لو خلیلے مجبور ہاں وقت دے حاکم دی ہوندی لازمی کرن تعمیلے بغیرت دا وہ بیعت چکر جڑی پیو نیا کیتی ان شام دے لوگ رزیلے متا بیعت دے بدلے ٹورنی پوی ماں آن دی نو میلے اور سادات غیر سادات جدہ شام دا نام ہے تاریہ دا نام اکبر دے بابے دے چہرے دے رنگ تبدیل ہویا ہے اس کتے دے پاسے دے کیا دن ہزیان تے فدق دے مسئلے دا آج لکھ دا ہاں انجام ہے آج لکھ دا ہاں عنوان اتے فاسق دی بیعت حرام ہے سید ادا جا بس دے آئیں دربار دے وچ میری بھین دا چھانی نام ہے متا غازیان کے دس چھوڑی کیویں آلیا منجنہ شام 3 گھنٹے لگے دیاں لیلیاں تے بلا چھوڑ کے مدینہ آئے کر آدھی یہ شبی آئیے دعا منگنا بھیڑی مرمنا چھوڑ کے مدینہ آئے کر بلا دکھاندی کہانی سنو دو ہن بھیڑ کے رجب دا مہینہ ہے چھوڑ کے مدینہ آئے کر آدھا پیار تُنے محمل نہیں اجا وطنو تو آکھے غازی نیر بھاکے غازی آدھا میں اپنی بین نو گھن میں دا وجو آلیا بتانا میں اپنی بین نو گھن میں دا وجو آلیا بتانا غازی آدھا میں اپنی بین نو گھن میں نا وجو آلیا وطن غازی آدھا کیویں سفار کرے سی جنگلہ دے آنکھیں قدمات ہاتھ لاکھے امام دے پاسے دے کیا دا جتھے دل آکھی کار دفن چھوڑی میں نو چپ دا کفن بابا کیا بات جتھے دل آکھی گل سنو وسطہ شہر مدینہ ہے 28 رجب ہے البنی دا بچڑا روندہ کھڑا ہے امام دے پاس سے رہ کے دا کھڑا اکبر دا بابا جتھے دل آکھی کار دفن چھوڑی میں نو چپ دا کفن پوا انج عباس ہاتھ بدھیں اکھاں بستیاں پہیاں مولا بھینڈی چادر دا واسطہ نے مولا بطول دی تھی تو سفر نہ کرا مر بکھے جڑے سید بیٹھو غریب کربلا دی داڑی ہنوان نال پس گئی سیدہ دا میری نہیں نبھدی جے نال نہ ہوئے خاتون دی کولے اولادے ساری منزلے دینامی توڑی اگو سفر نہ آن دی ساری منزل ہے ڈاوی توڑی اگو سفر نام سیدہ دا کربل تو گن کے شام توڑی ویسی پھپیاں نال سجا دے ہر موڑ تے برکے منگدارا سی نہ سن سی کوئی فریاد آج ہے 26 رات 27 دی ہے نا من بھی کیا بھائی
کل 28 ہو سی کل رات 28 دی ہو سی آدھا پیا ہمراز امام براوان دی آئے آنکھے دامن پکڑ برادا بی بی آدھے کی میں وچ دربار دے ٹور دے مات کو تنہا پیو سبحان دربار دے ٹور دے مات کو تنہا پیو بی بی آدھیا کیڑی امت تے میں اتبار کرا جڑے کھا گیا حق زہرا دا کیوں جو مردے توڑی ریاحت پاسے تے میری زخمی مادا واہ بھائی واہ پھرا ٹردہ پہ بابا جی بین دامن چھت پایا بی بی آدھی حسین کلا نوان غازی کنال گھنوان امام فرمایا بہن میں امدن وعدہ کیتا ہے تیرے دربار چھ میں کلا سا میری مجبوری ہے توڑا ذہن بڑا ڈسٹرب ہویا بیٹھے تو سمجھ بیکھو مسائب سنو میں پڑھ دکھوں پتران نال لاکے آج وسطہ پیا غریب ولید دربار چاکھڑ دروازے تو کول امام حسین علیہ السلام دے قدم رکیں تو فرمایا عباس جی مولا تو اتھا ہی کھڑوان انہا سارے نو روک میں اندھے نال وعدہ کیتا ہے تیرے دربار چھ میں کلا ویسا ان میرے امام حسین علیہ السلام نے قدم چاہیں بات پچھا بھلیں برادی داڑی تے بہت سا دیکھے دن عباس جدہ میں 60 بار آنا تو سا تھکے بیٹھے غازی جدہ میں 60 بار آنا وات دیر نہ لائیں آجا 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 بسم اللہ میں تیرے واسطے کھڑا ہے آجا بسم اللہ دربار دے بچہ بس میں مختصر پہ کرنا دربار چاہیں اس خط دیتا ہے میرے امام نے خط پڑھنا شروع دیتا ہے اس کرسی دیتی ہے میرے امام کرسی تے بیٹھے خط دی مکمل تحریر پڑھ کے غریب کربلا سرکار شبیر ان تے فرمایا ولید میں کوئی رسا لوگ کعبے نے جھک دیں جا کعبہ لوگن جھک دیں آدھا مولا لوگ کعبے نے جھک دیں امام فرمایا سار چاہ میں رو دیکھ ہسا کعبے آ جائے میں کیوں ایک فاسق تے فاجر دی بیعت کراں ایک کمینہ دیکھ کیا تھا میں جان رہا تو ہے صبر دا خالق تقوی لو خلیلے مجبور ہاں وقت دے حاکم دی ہوندی لازمی کرن تعمیلے بغیرت دا وہ بیعت چکر جڑی پیو نہ یکیتی ان شام دے لوگ رزیلے متاں بیعت دے بدلے ٹورنی پبی ماں آن دی نو نو میلے اور سادات غیر سادات جدہ شام دا نام ہے تاریہ دا نام اکبر دے بابے دے چہرے دے رنگ تبدیل ہویا ہے اس کتے دے پاسے دے کہ دن ہزیان تے فدق دے مسئلے دا آج لکھ دا ہاں انجام ہے آج لکھ دا ہاں عنوان اتے فاسق دی بیعت حرام ہے سید ادا جا بس دے آئیں دربار دے وچ میری بھین دا چھانی نام ہے متاں غازیان کے دس چھوڑی کیویں آلیا منجنا شام 3 گھنٹے لگے وعدہ کیتا امام دی آوانی ظالم بس اکو بہن میری بہن دروازے تے کھڑی ہوئی ہے میں بہن نال صلاح کیتیاں ادو غریب قدم چایا ہے مروان حرامی اشارہ کر کے آدھا ولید وط بیلا ہتھ ناسیاں حسین دا سار کلم کر اکبر دا بابا پچھا مڑے آئے سیدی آوانی ظالمہ میں نو کلا سمجھے سیدہ دا تجویر سچے لائے قتل میں نے دیئے میں کو سمجھ کے تو تنہائے تے کو خبر نہیں دروازے تے موجود عباس واہ بھائی واہ میں صدقے بھیا نوکران عباس دا نام آیا سر چلے آئے عباس دا نام آیا ہے غازی دروازے نے کنڈے ہاتھ پایا ہے ہمیں آیا جنہیں بھوکا شیر شکار تو آندہ ہے عباس تلوار دمید سطری امام الحائس امام نے قدمہ تے جھن پیا ہے ہاتھ بان کے رو رو کے دکھڑا ہے تن واسطہ مادی او چادر دا
احسان عباس دلائے جیسار تیرے دا نہ چاہے